دلی توں کی آس تساں نے رکھنی ہے، اتھے بیٹھی چوراں دی کٹاہنی ہے۔ ایہو جیہیاں گلاں امرت دیوانہ جی نے اپنی کتاب وچ ندھڑک ہو کے لکھیاں ہن۔ سو میں امرت دیوانہ جی نوں بینتی کردی ہاں کہ اوہ اپنی اس کتاب بارے آپ ہی گل کرن۔ ادبی دوستو، جے گل دھنواد دی شروع کیتی جاوے تاں میرا خیال نہیں کوئی شخص ایتھے ہوئے گا جنہاں نے میرے تے اک احسان نہ کیتا ہووے۔ چاہے پردھانگی منڈل توں شروع کریے کہ ڈاکٹر سندر دھنجل ہونی بھاجی اپنی ٹکٹ رکھ کے، تھوڑی جیہی صحت دی وی کمی ہون دے باوجود اوہ ایتھے آئے آ۔ اوہ توں بعد چیمہ صاحب نے کہیا وی کتاب تاں ساڈی آ ایہہ، ہال، گانہہ اوہناں دے نال گرشرن بھاجی ہونی، ایتھے ملکیت، ہور کیہدا کیہدا نام رہنا، سمیت ہونی آئے، سویر توں لگے ہوئے نیں۔ پہلی لائن توں میرے کمپنی دے دوست آئے ہوئے آ، ٹائم چھڈ کے آئے کڈھ کے سارے۔ ڈاکٹر شندر پوریوال جی، سٹیزن شپ جج، اکثر ریڈیو تے وی ہوندے نیں۔ تے ہور میں ہن جیہدا جیہدا ناں لیا، میرے دوست بیٹھے آئے ہن، بادل صاحب، ہور سارے، پونی، کیہڑا ناں رہ گیا، میں فیر اوہناں توں معافی چاہاں گا۔ تے نظم غزلاں دی گل ایہہ ہے کہ اپنا اپنا لکھن دا ڈھنگ ہے۔ اج کل ہو سکدا کوئی اتر آدھنکتا دے ناں ہیٹھاں کوئی شبد جال، دارشنکتا، بودھکتا لکھی جا رہی ہے تے نہ سمجھ آؤن والی۔ کچھ کوی جے اسپشٹتا نوں ہی اپنی پراپتی سمجھدے آ تاں اوہ میرا خیال کہ پنجابی ساہت نال بہت وڈا دھوکا کر رہے آ۔ میں سرل سپشٹ لکھن دی کوشش کیتی ہے، جس چ سنجیدگی ہووے۔ تے میں لوکاں لئی لکھن دے اس لئی قائل ہاں کہ جنے وی آہ کوی ہن، اوہ سارے اس کر کے ہی ایہہ ہن تک زندہ ہن کہ ایہناں نے لوکاں لئی لکھیا ہے۔ جیہڑی نظم وچ اسپشٹتا ہے، اوہدی عمر تھوڑی ہوندی آ تے لوک پکھی نظماں نوں ہن تک وی لوک یاد کردے آ۔ ایتھے وی جنے رائٹر ہیگے آ، اجمیر روڈے، درشن گل، سادھو ہونی، سارے بڑا سپشٹ لکھدے آ تے میں ایہناں توں بڑا سکھدا آں۔ ندیم پرمار جی، سادھو ہوناں نوں فون تے اکثر پچھدے رہی دا۔ ہور جیہڑے لیکھک میں ناں نہیں لے سکیا، اچھا لکھدے آ۔ تے ایہی کچھ سمیں دی مطابق چند رچناواں میں پیش کردا تے اس توں بعد اگلے بلارے۔ دوستو، اپنی اپنی پسند ہے۔ میری کتاب دی اک نظم ہے نور فاطمہ۔ جدوں ہندوستان پاکستان دی جنگ لگی، کارگل جنگ جیہنوں کہیا جاندا آ، اوہ توں بعد ہند پاک دوستی دے مد نظر اک بس سیوا شروع ہوئی تے پہلی بس وچ اک 3 سالاں دی بچی آئی، کیونکہ پاکستان وچ اوہدا علاج نہ سی۔ اوہ دل دا آپریشن کروایا اوہنے بنگلور توں تے سفل آپریشن توں بعد جدوں اوہ واپس آ گئی تے میں اوہ نظم لکھی سی تے نظم دا ناں ہی ہے نور فاطمہ۔ نور، توں لاہور جا کے سائیں میاں میر دی درگاہ تے ضرور جاویں۔ نور، توں لاہور جا کے سائیں میاں میر دی درگاہ تے ضرور جاویں تے دسیں کہ جس مٹی چ توں ہرمندر دی نینہہ رکھی سی، میں اس وطن دی دھرتی چوں اپنی جھولی وچ زندگی پوا کے لیائی ہاں۔ شکریہ۔ میں اپنی جھولی وچ زندگی پوا کے لیائی ہاں۔ اس طرح نویں سریوں محبت دے اک مندر دی نینہہ رکھ ہوئی ہے۔ نور، توں اپنے نکے نکے ہتھ اٹھا کے دعا کریں۔ نور، شکریہ۔ نور، توں اپنے نکے نکے ہتھ اٹھا کے دعا کریں کہ ہے اللہ، ہن سانوں توفیق دے کہ اسیں اک دوسرے نوں سدا حیاتی دے گلاب ہی بھینٹ کریے تے میت دے منظراں دا آدان پردان ہمیشہ ہمیشہ لئی بند کر دئیے۔ نور، نی ملوک جے جند دے نور، توں لاہور جا کے سائیں میاں میر دی درگاہ تے ضرور جاویں، ضرور جاویں، ضرور جاویں۔ شکریہ۔ شکریہ دوستو۔